محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 030061711415۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأحسن الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني فهما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. واعلموا أن فيكم رسول الله لو يطيعكم في كثير من الأمر لعنتم ولكن الله حبب إليكم الإيمان ولكن الله حبب إليكم الإيمان وزينه في
في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون. قال النبي صلى الله عليه وسلم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا فإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. قال الله تبارك وتعالى في مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. قال النبي صلى الله عليه وسلم لا تسبوا أصحابي. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اسلام تیری نبض نہ ڈوبے گی حشر تک، کیوں کہ تیری رگوں میں رواں ہے خون صحابہ کا. تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر، انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسل دانائے سبل مولا کل ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ رب العزت دا کروڑاں بار شکر ہے کہ جس رب العالمین نے سانو سارے انو بر وقت اپنے پاک گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی. میں دعا کرنا صدقے دل نال آمین کہنا. اللہ جی توانو تواڈی رحمت دا واسطہ ساڈا ساریاں دا اتھے آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما لو. اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا بندہ جمعے والے دن 6 چھوٹے چھوٹے کام کر دے. پہلا کام جمعے والے دن غسل کر دے تے غسل کرن دی تلقین کر دے. دوسرا کام
خطبہ شروع ہون تو پہلے مسجد اندر آ جاندا ہے تے خاموشی دے نال خطبہ سماعت کردا ہے۔ تیسرا کم آقا فرماندے نے مسجد دی طرف پیدل آندا ہے۔ چوتھا کام میرے نبی نے فرمایا امام دے قریب ہو کے بیٹھن دی کوشش کرتا ہے۔ چھٹا کام میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا خاموشی نال خطبہ سن دے، کوئی لغو کام نہیں کردا، کوئی فضول گل نہیں کردا۔ اللہ کریم اس بندے نو کنا ثواب دیندے نے؟ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ یہ چھوٹے چھوٹے کام کر لیندا ہے، اللہ کریم ہر قدم دے بدلے اس بندے نو 1 سال دے روزیاں دا ثواب عطا فرماندا ہے۔ اور آقا فرماندے نے یہ چھوٹے چھوٹے 6 کام کرن والیا صرف سال دے روزے ہی نہیں، ہر قدم تے یہ 6 کام کرنا تیرا کام ہے، تینوں 1 سال دے قیام دا ثواب ہر قدم تے عطا کرنا میرے پروردگار دا کام ہے۔ کام چھوٹے چھوٹے نے، غسل کرنے تے غسل دی تلقین کرنی، پیدل چل کے آنا ہے، خطبہ خاموشی نال سننا ہے، کوئی لغو کام نہیں کرنا، امام دے قریب ہو کے بیٹھن دی کوشش کرنی ہے۔ آقا فرماندے نے اللہ ہر قدم دے بدلے 1 سال دے روزے تے 1 سال دے قیام دا ثواب عطا فرما دیندا ہے۔ اللہ تینوں تیری رحمت دا واسطہ سانو ہر جمعہ بر وقت پڑھن دی توفیق عطا فرما۔ محرم الحرام دا مہینہ الحمدللہ جاری و ساری ہے۔ مومنہ دا مسلمانہ دا نواں سال محرم تو شروع ہوندے۔ اللہ کریم نے اس کائنات نو بنایا، رب کائنات نے 12 مہینے بنائے۔ انہاں 12 دے اندروں اللہ نے 4 مہینے حرمت والے بنائے، 3 مہینے ترتیب دے نال نے، ذی القعدہ، ذی الحجہ اور محرم۔ چوتھا مہینہ رجب دا جس دے اندر 22 رجب نو حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی وفات پاک کے۔ یہ 4 مہینے اللہ نے ادوں دے حرمت والے بنائے نے جدوں دا اللہ نے اس کائنات نو بنایا۔ محرم دی حرمت، محرم دی فضیلت، محرم دا مقام حضرت عمر یا حضرت حسین دی شہادت دی وجہ تو بالکل نہیں۔ اس مہینے دے اندر میرے نبی پاک دی بھی شادی ہوئی ہے، صحابہ نے بھی شادیاں کیتیاں نے، اہل بیت دے گھرانے دے اندروں بھی کئی احباب نے شادیاں کیتیاں نے۔ کئی احباب محرم دے مہینے دے اندر شادی نو منحوس سمجھ دینے یا سفر دے مہینے اندر منحوس سمجھ دینے۔ آقا کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولوں اس طرح دی کوئی گل سانو نہیں ملتی۔ محرم دی قدر مکے دے مشرک بھی کرتے سن، محرم دے اندر لڑائیاں جھگڑیاں تو بعد رہندے۔ یہ 4 حرمت والے مہینیاں دا احترام یہود و نصارہ بھی کر دے۔ اور میرے نبی مدینہ پاک اندر تشریف لے کے آئے نے تے 10 محرم دا روزہ، صحابہ کہندے نے یا رسول اللہ یہودی رکھ دے نے، کیوں رکھ دے نے؟ اس دن اللہ نے حضرت موسیٰ نو فرعون دی فوج تو نجات عطا فرمائی ہے۔ اللہ دے نبی فرماندے نے موسیٰ میرا بھائی ہے، موسیٰ بھی نبی میں بھی نبی، موسیٰ بھی رسول میں بھی رسول، موسیٰ بھی اللہ دا برگزیدہ بندہ میں بھی اللہ دا برگزیدہ بندہ، ساڈے تے زیادہ حق ہے کہ موسیٰ علیہ السلام دی قوم دی نجات دی خوشی دے اندر روزہ رکھیے، اسی بھی 10 محرم دا روزہ رکھاں گے۔ آقا فرماندے نے جیڑا بندہ 10 محرم دا روزہ رکھ دے اللہ 1 سال دے پچھلے گناہاں نو معاف فرما دیندا ہے۔ اللہ دے نبی دی زندگی دا آخری سال ہے،
کل نفس ذائقۃ الموت. آقا فرماندے نے اگر میں زندہ رہا تے اگلے سال میں 9 تے 10 دا روزہ رکھاں گا. یہودیاں دی مخالفت کردیاں ہویا، یہودیاں دی مشابہت تو بچ دیاں ہویا میں 9 تے 10 دا روزہ رکھاں گا. اس بات تو ایک بات میں تانوں دس دیواں، کالا لباس پہننا، کالی کملی رکھنا شریعت دے اندر منع نہیں. محرم الحرام دے اندر ایک طبقہ رافضیاں دا کالیاں کپڑیاں نو مخصوص کر لیندے، اس واسطے انہاں دی مشابہت تو بچن واسطے محرم دے اندر علماء فرماندے نے کالا کپڑا پہننا حرام ہے. باقی 11 مہینے کالا کپڑا پا سکتے ہو. آقا کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اے محرم دے اندر بہت ساریاں بدعات جیڑیاں کہ رافضیاں تو چل کے اہل سنت دی جماعت اندر بھی آ گئیاں. پانی دیاں سبیلہ لانا، پیران دے اندر جتی نہ پانا، ہتھاں دے اندر ہاتھ کڑیاں لگانا، ماتم کرنا، عورتاں دا بال کھول کے بین کرنا، نوحہ کرنا. آقا کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ مرد دا سوگ 3 دن تو زیادہ نہیں. عورت دا سوگ ہے، کیڑی عورت دا؟ جندہ خامد مر جائے او سوگ کرے گی، اس تو علاوہ کسے دا سوگ نہیں بندا. اور شہید دا سوگ، شہید دا غم اسی تے کڑی کڑی دعاواں کرنے گا، اللہ مر جانے سارے ہی چلے جانے. کسے نے ایکسیڈنٹ اندر مرنا ہے، کسے نے کار بستر دے اندر مرنا ہے، کسے نے جگہ دے لڑائی جھگڑے تو مرنا ہے. اسی تے دعا کرنے ہیں اللہ جدو موت آئے تیرے راہ اندر تیرے نبی دی ختم نبوت واسطے شہادت دی موت نصیب فرما. اے شہادت دی موت کوئی عام موت نہیں، اور حضرت حسین دی شہادت اے کوئی عام شہادت نہیں. اس شہادت دی خوشخبری آقا کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تقریباً 50 سال پہلے اپنے صحابہ کرام نو سنا دیتی. میرے نواسے نو کربلا دے اندر شہید کیتا جائے گا. اور حضرات شہید دا مقام کیا ہے، شہید دی عزت کیا ہے؟ آقا فرماندے نے خون دا قطرہ زمین تے بعد اندر گردے، رب کائنات ان دی زندگی دے پچھلے سارے گناہ پہلے ہی معاف فرما دیندا ہے. شہادت دی موت تے لب لب کے دعاواں کر دینے. اس مہینے دے اندر 2 شہادتاں بڑیاں اہم شہادتاں، ایک نے سسر رسول صلی اللہ، درود پاک پڑھو صلی اللہ، سبحان اللہ. میں کوانی نہیں تے درود وری میں چپ نہیں بین دینا، کیونکہ ثواب لین آئے ہاں او نہ ہوئے کہ گناہ لے کے واپس چلے جائیے. جیڑا بندہ میرے نبی دا نام سن کے درود نہیں پڑھدا، جبریل امین نے بد دعا کی تھی اللہ دنیا بھی تباہ کر دے تے آخرت بھی تباہ کر دے. حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سسر رسول داماد علی ہے، خلیفہ دوم امیر المومنین سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دی شہادت پاک یکم محرم نو. اور نواسہ رسول جگر گوشہ بطول سیدنا حسین سب پڑھو رضی اللہ تعالی عنہ. جنتی نوجوانہ دے سردار دی شہادت 10 محرم نو ہے. حضرات 10 محرم دی آڑ دے اندر اہل بیت دی عزت اور عظمت نو بیان کرن دے لبادے دے اندر کچھ بے ایمان دن رات سفراں دے اندر اپنیاں نمازاں دے اندر اپنیاں راتاں دے اندر اپنے دناں دے اندر میرے نبی دے پاک با صحابہ نو گالیاں دین دینے اور نام لے کے گالیاں دین دینے. صدیق نو زندیق کیا جاندہ ہے، عمر فاروق نو ماذ اللہ شراب خور کیا جاندہ ہے، حضرت عمر نو نعوذ باللہ فاطمہ دا قاتل کیا جاندہ ہے،
اللہ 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 میں قربان جاواں پٹھان والی دے رہنے والو رب کائنات دے سامنے سجدے کریا کرو اللہ نے سانو او سینہ تے دل عطا فرمایا ہے کہ جس دل دے اندر رب کائنات نے صدیق دی محبت نو رکھیا فاروق دی محبت نو رکھیا عثمان دی محبت نو رکھیا علی دی محبت نو رکھیا مینو پیدا کرنے والے رب دی قسمیں بندہ کلمہ پڑھے کلمہ پڑھن تو بعد اپنے دل دے اندر صحابہ دا بغض رکھے ایسا بے ایمان مسلمان ہو سکدا نہیں صحابہ دی محبت اہل بیت دی محبت امام دا حصہ ہے ایک بندہ کہیں دے میں اللہ نال پیار کرنا پر نبی نال پیار نہیں کردا وہ بندہ سچ بول دے کہ جھوٹ بول دے اچھی بولو جڑے بول سکتے ہو بولو سچ بول دے کہ جھوٹ بول دے جھوٹ بول دے اللہ دی محبت اس وقت تک قبول نہیں جب تک میرے نبی دی محبت نہیں اور پٹھان والی دے رہنے والو اللہ دی قسمیں میرے نبی دی محبت اس وقت تک قبول نہیں جب تک صحابہ اور اہل بیت دی محبت نہیں جن دے دل دے اندر ابو بکر و عمر عثمان و علی حسنین تے سیدہ فاطمہ دا پیار کوئی نہیں لکھ نمازاں پڑھے لکھ تسبیحاں کرے لکھ روزے رکھے حج کرے تے پاویں حرم دے اندر مر جائے رب کائنات دی قسمیں اللہ نے ایسے بے ایمان دی بخشش نہیں کرنی اور صحابہ کون نے اگر صحابہ نو دین دے اندروں نکال دئیے رب کائنات دی قسمیں ساڑھے دین دے پلے کچھ بچدا میرے وال توجہ کرو ادھر ادھر نہیں ویکھنا گوڈے چھاڑ کے جمعے دے ثواب نو ضائع نہیں کرنا محبت اور پیار نہ نبی پاک دا نام آئے بس درود پڑھنا ہے اس تو علاوہ زبان تو جملہ کوئی ادا نہیں کرنا خطیب بلاوے تے بولن دی اجازت ہے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ حضرات صحابہ نو دین دے اندروں کٹ دئیے تے اللہ دی قسمیں دین دے پلے کچھ بچدا نہیں بچدا کیوں ساڑھے تک کلمہ پہنچیا تے صحابہ دے ذریعے نماز پہنچی تے صحابہ دے ذریعے اے قرآن جنہوں پڑھ کے ایک ایک حرف تے 10 نیکیاں لیندے ہو انہوں جمع کر کے امت تک پہنچایا تے صحابہ نے روزے دا طریقہ پہنچایا تے صحابہ نے زکوٰۃ دا طریقہ پہنچایا تے صحابہ نے میرے نبی پاک دیاں سنتاں نو پہنچایا تے صحابہ نے اللہ دی قسمیں میرا عقیدہ ہے واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دے ذیشان صحابہ اصحاب نہ گھر ہون دیتا اسلام نہ ہوندا گھر گھر دے وچا قادا فرمان نہ ہوندا اوہ سانوں بھی بنایا ہے مسلمان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ اور او لوگ جنہاں اپنے امام دا پتہ کوئی نہیں ابو بکر و عمر دے امام تے بحث کر دینے جنہاں دے امام دے بارے رب بھی قسمہ کھا رہے ہیں جنہاں دے امام دے بارے میرا نبی بھی قسمہ کھا رہے ہیں جنہاں دے امام دے بارے تورات بھی قسمہ کھا رہی ہے جنہاں دے امام دے بارے انجیل بھی قسمہ کھا رہی ہے اور جنہاں دے امام دے بارے رب دا قرآن بھی قسمہ کھا رہے ہیں اے کون صحابہ آقا فرمان دینے صحابہ بعد دے اندر آن والے امتی بعد دے اندر آن والے امتی تسی 1 کلو دانے رب دی رام در خرچ کر دے ہو بعد دے اندر آن والا امتی احد پہاڑ دے برابر سونا بھی خرچ کر دے احد پہاڑ دے برابر سونا خرچ کرنا نہ ممکن جی بات ہے نہ ممکن جی بات ہے آقا فرمان دینے اگر نہ ممکن بات ممکن ہو بھی جائے تو آڈیا 1 کلو دانے خرچ کرنا ایک پاسے امتی دا احد پہاڑ دے برابر سونا خرچ کرنا ایک پاسے صحابہ اللہ نے تو آڈے دانے آنو زیادہ فضیلت عطا فرمائیے اور کون صحابہ اللہ قوم میں حضرت نوح علیہ السلام دی عمر دے دے 950 سال دی عمر مل جائے بندہ عبادتاں کرے ریاضتاں کرے قرآن پڑھے گناہ کوئی نہ کرے ساری زندگی روزہ نفل کر کے گزار چھڑے کیا صحابہ دے مقام نو پہنچ جائے گا آقا فرمان دینے لوگو میرے صحابی نے ایک لمحہ
جڑا میرے چہرے دی زیارت کر کے گزارے ہے حضرت نوح دی عمر دی عبادت ایک پاسے میرے یار دا میرے چہرے نو تکنا ایک پاسے ہیں جی اے پاک باز ہستیاں سورت فاتحہ پڑھ دے ہو سورت فاتحہ تو بغیر نماز اچھی بولو لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب کیوں نہیں نماز ان دی اندر رب نے دعائیں بڑیاں پیاریاں رکھیاں نے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم اللہ اونا لوکاں دا رستہ وکھا جنہ تے تیرا انعام ہویا او لوگ کون نے او لوگ کون نے اللہ کریم نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولِ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ جنہ لوکاں تے رب نے انعام کیتا ہے او رب دے نبی نے او صدیق نے او نبی دے یار نے اللہ کریم فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا کائنات دے اندر زندگی گزارنے والو اے رافضی بے ایمان میرے نبی دے یارانو گالیاں کٹ دینے انہاں وال ویکھ کے اپنے ایمان نو کمزور نہ کرنا کیوں اللہ فرماندے نے مینوں ایمان چاہی دے تے صحابہ ورگا کنہ ورگا بولو گال شروع کریے کنہ ورگا ایک باری سارے بولو ہاں اللہ کریم فرماندے نے مینوں ایمان چاہی دے کنہ ورگا اللہ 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 میں قربان جاواں حضرات دی وقار ذرا غور کرو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو پٹھان والی دے رہنے والو اردہ گرد تو آنے والو میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو مسلمانوں میرے نبی صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے رب کائنات نے قرآن کریم نو نازل فرمایا اللہ کریم نے فرمایا منو نمازاں چاہی دیاں نے منو روزے چاہی دینے منو زکاتاں چاہی دیاں نے منو صدقہ خیرات چاہی دے منو اعمال چاہی دینے نیکیاں چاہی دیاں نے منو لڑائیاں چاہی دیاں نے منو دن چاہی دینے منو راتاں چاہی دیاں نے نبی دے یاراں ورگیاں اللہ کریم نے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا فَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ رب کائنات نے فرمایا سونے میں تیرے یاراں نو انیاں شانہ دتیاں نے اتنے مقام دیتے نے اتنیاں عزتاں دتیاں نے میں انہاں دے سینیاں دے اندر ایمان نو مزین کر دیتا ہوں ہائے اللہ میں قربان جاواں رب کائنات فرماندے نے ایمان انہاں دے سینیاں دے اندر جا کے فضیلت والا بن گیا عزتاں والا بن گیا مقامہ والا بن گیا مزین ہو گیا زینتاں والا بن گیا رب کائنات نے فرمایا وَعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون رب کائنات نے میرے نبی دیاں یارانو کتنا اللہ بنایا کتے رب کائنات نے فرمایا محمد رسول اللہ والذین معه وشداء علی الكفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا کتے رب کائنات نے فرمایا
اولئک هم الفائزون، کتے رب کائنات نے فرمایا اولئک هم المتقون۔ ہائے اللہ میں قربان جاواں مسلمانوں، میرے نبی کریم نال پیار کرنے والو، رب کائنات نے میرے نبی دے یاراں نو آزمایا۔ 5 آزمائشاں میں 5 پیپر بیان کرنے نے، 5 پیپر نبی دے یاراں کولوں جڑے رب کائنات نے لے نے 5 پیپر۔ پہلا پیپر رب کائنات نے میرے نبی دیاں یاراں نو ماراں کھان تو آزمایا، پھر ہجرتاں کرن تو آزمایا، پھر میرے نبی دے یاراں نو مال خرچ کرن تو آزمایا، پھر رب کائنات نے میرے نبی دیاں یاراں نو جاناں دین تو آزمایا۔ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، رب کائنات نے میرے نبی دیاں یاراں نو آزمایا۔ ماراں کھان دا پیپر آ گیا، ماراں کھان دا پیپر آ گیا۔ کتے سمیہ دے 2 ٹکڑے ہو رہے نے، کتے بلال نو تپ دی ریت لٹایا جا رہے ہے، بلال نو تپ دی ریت لٹایا جا رہے ہے۔ حضرت بلال اپنی زبان تو آہد آہد دے ترانے گا رہے نے۔ حضرت ابوبکر فرماندے نے بلال اللہ دا نامی اپنی زبان تو کلمہ ہولی کہہ لیا کر، اے امیہ بیمان تینو مار دے، اے امیہ تیرے تے ظلم کر دے، تینو تاپ دے کولیاں تے لٹا دیم دے۔ ہائے اللہ میں قربان جاواں مسلمانوں، امیر المومنین عمر دا دورے، حضرت عمر فرماندے نے بلال میں تینو عہدہ دینا چاہنا وا، میں تینو کوئی امارت دینا چاہنا وا، میں تینو کوئی گورنری دینا چاہنا وا۔ حضرت بلال فرماندے نے امیر المومنین جی مینوں عہدیاں دی لوڑ کوئی نہیں، مینوں اواڈاں دی لوڑ کوئی نہیں، میری کانڈ تے ہاتھ پھیر کے ویکھو رب کائنات نے کتنے تمغے سجائے ہوئے نے، موریاں ہوئیاں نے، سوراخ بنے نے، بلال دیاں ہڈیاں نظر آندیاں نے۔ حضرت بلال فرماندے نے لوگو مینوں پیدا کرن والے رب دی قسم ہے، مینوں تپ دے کولیاں تے لٹایا جاندا، کوڑے ٹھنڈے ہو جاندے، میرے سینے تے پتھر نو رکھیا جاندا۔ اے صحابی بیان کر دینے بلال اللہ دا نام ہولی لے لیا کر۔ حضرت بلال فرماندے نے مینوں سکون نہیں آندا، مینوں چین نہیں آندا، مینوں آرام نہیں آندا، مینوں مزہ نہیں آندا، جب تک میں اللہ نو مشکل کشا نہ کہہ لواں، جب تک میں اللہ نو حاجت روا نہ کہہ لواں، جب تک میں اللہ نو غوث اعظم نہ کہہ لواں۔ ہائے اللہ میں قربان جاواں پٹھان والی دے رہنے والو مسلمانوں، اج نکیاں نکیاں گلاں تو داڑیاں کٹوا دینے آؤ، رشتے داری ٹوٹن دے خطرے تو اپنیاں شلواراں نو تھلے کر لینے آؤ، اپنیاں داڑیاں رشتیاں دی وجہ تو چھوٹیاں کروا دینے آؤ، فوج دے ڈر تو ایجنسیاں دے ڈر تو صحابہ دا تذکرہ نہیں کر دے، لوکاں دے اندر میرے نبی دے یاراں دی عزت نو بیان نہیں کر دے۔ ہائے بلال میں تیری عزت دی قدمت تو قربان جاواں، تیری شان تو قربان جاواں، اللہ دی توحید انج دی بیان کیتی، اللہ نے ایسا مقام دیتا، ایسیاں شاناں دیتیاں، ایسے مرتبے دیتے۔ حضرت بلال مکہ فتح ہو گیا، میرے نبی تھلے کھڑے ہوئے نے، ابو بکر بھی تھلے کھڑے ہوئے نے، عمر بھی تھلے کھڑے ہوئے نے۔ آقا فرماندے نے بلال اوے بیت اللہ دی چھت تے چڑھ جا، رب کائنات دی توحید دا آوازہ بلند کر دے۔ اے کون بلال ہے جنوں تپ دیاں ریتاں تے لٹایا گیا؟ اللہ فرماندے نے بلال میں تیریاں ماراں دا مول نہ پایا تے مینوں داتا کنے کہنا ہے، مینوں رب کنے کہنا ہے؟ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔ پھر رب کائنات نے کیسا مل پایا؟ اللہ دے نبی معراج دی رات آسماناں تے پہنچے نے، حضرت جبریل کہندے نے سونیا جتھے تو آیا ہے آج تو پہلے کوئی نہیں آیا۔ اللہ دے نبی فرماندے نے میں تھوڑا جے اگے گیا،
مینوں ٹرن دیاں آوازاں آ رہیاں نے میں جبریل نو کہنا جبریل تو تے کہنا کوئی نہیں آیا میرے اگے اگے کون ٹردا پیا حضرت جبریل فرماندے نے سونیا اے تیرا حبشی غلام بلال اے ٹردا زمین تے وے پرندے ٹرن دیاں آوازاں رب دے جنت دے اندروں آ رہیاں نے کیوں جی اللہ نے توحید دا مول پایا ہے کہ نہیں پایا اسی نہیں توحید بیان کر دیا اللہ کسے کسے نو موقع دے دا اور توحید دی نعمت اللہ دی قسم ہے اللہ ہر بندے نو نہیں جے دیندا دنیا دا مال کوٹھیاں بنگلے کاراں ہر بندے نو مل جاندیاں نے لیکن اللہ فرماندے نے لوگو توحید دی نعمت میں انہوں دینا جن دے نال میں پیار کرنا علی حجویری نو لوگ داتا کہیں دینے نا داتا کون ہے جنہاں دا اللہ ہے بولو کون ہے اللہ بڑا اوکھا ہو گئے سچے داتا نو رب کہنا سچے مشکل کشادہ نام لینا اسلامی جمہوریہ پاکستان اندر بڑا اوکھا ہو گئے لا الہ الا اللہ دے نام تے آزاد کروایا ملک نو اس ملک دے اندر کوڑیاں نو دب کے مزار بنائے جا رہے نے اس ملک دے اندر گدیاں نو دب کے قرآنی چادراں چار کے انہاں گدیاں کو منگیا جا رہے ہیں اللہ دی توحید بیان کرنا بڑا اوکھا ہو گئے نہیں بیان کر دے نہ کرو اللہ اپنے بندیاں نو پیدا فرما دین دے جے پیدا کرن تے آوے تے رب فرعون دے گھر اندر پیدا فرما دین دے تے جے رب پیدا کرن تے آوے تے تیرے اسلام آباد اندر گولڑے شریف والیاں دے گھر پیدا فرما دین دے پیر نصیر الدین نصیر سب کو رحمت اللہ علیہ اچھی کو رحمت اللہ علیہ سارے کو یا رحمت اللہ علیہ تقریراں سنو ایک پیر دی زبان اندروں توحید سنو توحید سنو پیر صاحب کہندے نے آج کوئی توحید بیان کرے تے کہندے نے بھابی ہو گئے نبی پاک نے ساری زندگی توحید بیان کیتی ہے اللہ دے نبی نو کی کہو گے اللہ دا قرآن ساری توحید بیان کر دے اللہ نو کی کہو گے تے پیر صاحب نے کمال کر چھڑی کمال کر چھڑی ہدایت دینا لا کون ہے اچھی بولو کون ہے جنہاں نے اللہ نے دیتی ہے بولو کون ہے اللہ پیر صاحب نے توحید بیان کیتی ہے کمال کر چھڑ کسے بھابی نے بھی انج دی نظم پاویں نہ لکھی ہو حمد لکھی پیر صاحب نے کمال کر چھڑی تے غور کرے ہو انہاں جملیاں تے غور کرے ہو تے اپنے ذہن دے اندر پیر نصیر الدین نصیر نو بٹھا لینا آندے نے لوکی توحید بیان نہیں کر دے کہ مریدی کٹ جائے گی میں اللہ دی توحید بیان کرنا اللہ میرے مریداں نو ودائی جا رہے ہیں جی کی کہندے نے پیر صاحب کی کہہ رہے نے میرے علی شاہ دا پیر میرے علی شاہ دا پوتا گولڑے شریف دا جانشین پاکستان دی سب نالوں وڈی گدی دا جانشین کی کہندے اللہ دے بارے کس سے مانگیں کہاں جائیں کس سے کہیں اور دنیا میں حاجت روا کون ہے کون کہندا پہ ایک پیر اللہ دی توحید نو بیان کرے غور کریو کس سے مانگیں کہاں جائیں کس سے کہیں اور دنیا میں حاجت روا کون ہے سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو تیرے بندوں کا تیرے سوا کون ہے پیر نصیر الدین رحمت اللہ علیہ نے اللہ دی قسم کمال کر چھڑی میں ایک کوئی جملہ سنانا ہے کمال کر چھڑی آمدے نے انبیاء اولیاء اہل بیت نبی تابعین
تابعینوں صحابہ پہ جب آ بنی انبیاء اولیاء اہل بیت نبی تابعینوں صحابہ پہ جب آ بنی گر کے سجدے میں سب نے یہی عرض کی تو نہیں ہے تو مشکل کشا کون ہے؟ یہ کون کہندے نے؟ پیر نصیر الدین نصیر۔ گل بڑی دور چلی جائے گی، جمعے دا ٹائم بڑا تھوڑا ہے۔ اللہ نے آزمایا، سمیہ دے 2 ٹکڑے ہو گئے، بلال نو تپ دیاں ریتاں تے لٹایا، میرے نبی دی بیٹی دی شہید کر دیتا گیا، آقا دیاں بیٹیاں نو طلاقاں دیتیاں گئیاں۔ اللہ نے میرے نبی دیاں یاراں نو اس آزمائش دے اندروں کامیاب کیتا۔ دوسرا موقع آیا جے غور کرے ہو، دوسرا موقع اللہ دے نبی فرماندے نے اللہ نے پیپر لیا دوسرا، کنواں؟ دوسرا کی کرنے؟ اپنے کاروبار چھڑ دیو، ہیں جی اپنے کاروبار چھڑ دیو، اپنیاں زمیناں چھڑ دیو، اپنے مربے چھڑ دیو، اپنے جانور چھڑ دیو، اپنے مال چھڑ دیو تے اللہ واسطے ہجرت کر جاؤ، ہجرت کر جاؤ۔ میرے نبی نے ہجرت دا اعلان کیتا۔ اللہ دے نبی دے یارانو اللہ نے اس امتحان دے اندروں میں کامیاب فرما دیتا ہے۔ تیسرا امتحان نبی دے یاران دا کیے؟ اللہ کریم نے فرمایا ہن اللہ دی راہ اندر مال خرچ کرو۔ یہ بڑا اوکھا کام ہے، مال خرچ کرو۔ یا ایھا الذین آمنوا انفقوا فی سبیل اللہ، اللہ دی راہ اندر مال دیو۔ صحابہ نے دیتا، کتنا دیتا؟ ابو بکر گھر دا سارا سامان لے آ کے دے دیتا، عمر نے گھر دا آدھا سامان لے آ کے دے دیتا، عثمان نے کئی سو گھوڑا تے کئی سو اونٹ لے آ کے دے دیتا، صحابہ نے مال بھی دیتا۔ چوتھی آزمائش، ہن غور کرے ہو کنویں آزمائش ہے؟ اچھی بولو، کنویں آزمائش ہے؟ اللہ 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 میں قربان جاواں، چوتھی آزمائش آ گئی میرے نبی دے یاراں تے۔ رب کائنات نے فرمایا ہن میں تانوں آزمانا ہے، کتب علیکم القتال وہو کرہ لکم، میں تہاڈیاں جاناں دا امتحان لینے۔ بدر دا موقع آ گیا، ہائے اللہ میں قربان جاواں مسلمانوں، اے بدر والی جگہ کیسی جگہ ہے، اے بدر والا مقام کیسا مقام ہے۔ آقا فرماندے نے بدر والے ٹٹیاں تلواراں نال، ٹٹیاں تلواراں نال، وینگیاں تیراں نال، ٹٹیاں کماناں نال لڑے نے، پیراں اندر جتیاں کوئی نہیں، جسم تے کپڑے کوئی نہیں، کسے کولو تلوار موجود ہے، کسے کولو موجود کوئی نہیں، کسے کولو گھوڑا موجود ہے تے کسے کولو موجود کوئی نہیں۔ میرے نبی اپنا لشکر لے کے آ گئے، رب کائنات کولو دعاواں کیتیاں، مالکا میں اپنی جمع پونجی لے کے آ گیا، اللہ جے مر گئے تیری زمین تے تیرا نام لین والا کوئی نظر نہیں آئے گا۔ رب کائنات نے فرمایا سونیاں پریشان نہیں ہونا، 1000 نہیں 2000 نہیں، میں 3000 فرشتیاں دا لشکر بھیجاں گا تیری مدد واسطے۔ ہن غور کریو، اے بدر دے صحابی لڑ رہے نے، بدر دے صحابی لڑ رہے نے، اللہ دے نبی فرماندے نے صحابیو اللہ کریم نے اپنے عرش تو تانوں ایں جھانک کے ویکھے آؤ۔ اللہ تے ہر بندے نو ہر وقت ویکھ رہے ہے، لیکن میرے نبی دیاں یاراں نو اللہ نے جھانک کے ویکھے آؤ۔ آقا فرماندے نے صحابیو رب کائنات نے اعلان کیتا آج تو بعد کوئی نیکی کرو تے پاویں نہ کرو میں تانوں جنت عطا کر چھڈیے۔ تے جڑا انہاں صحابہ دے بارے بکواس کرے، انہاں نو گالیاں کڈے، ایسے بندے دے ایمان دے بارے کی خیال ہے؟ وہ یہودی عیسائی تے ہو سکتا ہے، بلکہ یہودیاں عیسائیاں تو بھی اگے ہی کوئی نسل ہے، ایک کوئی اگلی نسل ہے۔ یہودی عیسائی بھی گالیاں نہیں کر دے۔ یہودیاں نو پوچھو تواڈے مذہب دے اندر سب نالوں چنگے لوگ کیڑے نے؟ کہن گے حضرت موسیٰ دے صحابی۔ عیسائیاں نو پوچھو
تواڈے مذہب اندر سب نالوں اعلیٰ لوگ کیڑے نے؟ کہن گے عیسیٰ دے حواری۔ تے نبی دے آمدیاں نو پوچھو سب نالوں پیڑے کون نے؟ تے اے بغیرت کہن گے نبی دے یار۔ جنہ دا عقیدہ اے بن جائے کہ مشکل حل نہ ہوئے تے ابو بکر و عمر تے معاذ اللہ لعنت کرو تے مشکل حل ہو جاندی ہے، ایسے بندے نو رب نے جنت دینی ہے؟ کیوں جی رب جنت دے گا؟ اے بدر والے آج تو بعد نیکی کرو تے پاوے نہ کرو، پھر گناہ ہوئے نے۔ حاتب بھی نبی بلتا رضی اللہ تعالیٰ عنہ جسوسی دا گناہ ہو گیا، مکے تے حملہ کرنا ہے تے حاتب دی بیوی ہے مکے اندر، خط لے کے بھیج دیتا، دل اندر کفر کوئی نہیں، نفاق کوئی نہیں، صرف دل اندر اے وے کہ خط لے کے بھیج دینا وا میرے بچیاں دا دھیان رکھن کی۔ اللہ نے وحی دے ذریعے دسیا، بولو کن دے ذریعے دسیا؟ وحی دے ذریعے۔ علی جا رہے نے، ہائے علی میں تیرے امام تو قربان جاواں، فلاں مقام تے ملے گی، جتھے میرے نبی نے آکھیا اتھے مل گئی۔ علی نے پکڑ لیا، فرمایا لیا خط لیا، کہندی میرے کو نہیں ہے۔ علی جلال اندر آئے، فرمایا ساری کائنات جھوٹی ہو سکتی ہے، اللہ دے نبی دی گل جھوٹی ہو سکتی؟ خط دے دے ورنہ میں تیرے کپڑے اتار دیاں گا۔ انہیں خط کڈیا، اللہ دے نبی کو لا گئے۔ ہن عمر پڑھو رضی اللہ تعالی، اچھی پڑھو سارے پڑھو۔ فرمایا آسمان دا ہر فرشتہ عمر دا حیا کر دے، زمین دا ہر شیطان عمر نال بغض رکھ دے۔ عمر تو جس رستے اندروں گزر جاویں تیرے روب دی وجہ تو شیطان رستہ بدل لیندے۔ عمر اللہ نے تینو جنتیاں دا چراغ بنایا ہے۔ عمر لو کان بعدی نبی لکان عمر، اللہ میرے تو بعد کسے نو نبی بناندا تے تینو بناندا، لا نبی بعدی، پر ہن کوئی نبی نہیں ہو آنا۔ عمر تو بولنا زمین تے میں اللہ آسمانہ تو قرآن بنا کے نازل کر دیں دے۔ اور 18 موقع ایسے جتھے عمر نے میرے نبی نو مشورہ دیتا ہے تے اللہ نو مشورہ اتنا پسند آیا اللہ نے قرآن بنا کے نازل کر دیتا ہے۔ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَا تبرج الجاہلیت الاولیٰ، بیبیاں نو پردہ کروان دا مشورہ میرے عمر نے دیتا، اللہ نے قرآن نازل کر دیتا ہے۔ اللہ اللہ اللہ، کون ہے عمر؟ سارے پڑھو رضی اللہ تعالی، اچھی پڑھو رضی اللہ تعالی۔ فرمایا لوگو سارے آپ ہی آئے نے، کسے نو مانگ کے نہیں لیا، لیکن عمر میرا او یارے جنہوں میں رب کو رو رو کے منگے ہے، رو رو کے منگے ہے۔ پتہ ہے عمر کون ہے؟ عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں، عمر کمر ہے عمر کمر دیاں کیا باتاں، عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں، عمر کمر ہے عمر کمر دیاں کیا باتاں، عمر کمر ہے عمر کمر دیاں کیا باتاں، اوے پتر خلالی ماں دے جانا فدا کر دیں، چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دیں، چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دیں، اوے کمی آپ دساون اپنیاں اوقاتاں، عمر کمر ہے عمر کمر دیاں کیا باتاں، عمر خطاب جو بولن لئی لب کھول دائے، بن ویندے قرآن عمر جو بول دائے، بن ویندے قرآن عمر جو بول دائے، کھول بخاری مسلم ترمذی مشکاتاں، عمر کمر ہے عمر کمر دیاں کیا باتاں، عمر کمر ہے عمر کمر دیاں کیا باتاں، عمر نو جیڑا من
منے او حق والا اے ورنہ لعنتی دوزخی دا منہ کالا اے ویر عمر داو ہین یہودی علاماتاں عمر کمر ہے عمر دیاں ہیں جی یہودیاں بھی بے رضی اللہ تعالی گل دور نہ چلی جائے بدر دے اندر میرے نبی دے یار فرمایا کوئی نیکی کرو تے پاوے نہ کرو میں بخش دیتا ہے گل دور نہ چلی جائے توجہ یکم محرم حضرت عمر دی شہادت دا دینے میں ایک واقعہ سنا کے اپنی بات ختم کر دیں عمر کونے بیت المقدس نو فتح کرنے والا بیت المقدس نو فتح کرنے والا عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ ریشمی کرتا لے کے آئے نے عمر تیرے کپڑے پاٹے ہوئے نے عمر تیرے کپڑے پاٹے ہوئے نے عیسائیاں دے بڑے بڑے پادریاں بادشاہاں نو ملنا ہے اے ریشمی کرتا پہن لے ایک وری تے پاڑیا فوراں کرتا لا کے پھینک دیتا فرمایا عبیدہ کتے نبی نے تینو جنت دی خوشخبری نہ دیتی ہوندی عمر تینو کوڑے دے نال سیدھا کر دیندا تو عمر نو دنیا دار بنا رہی ہے انہاں کپڑیاں دے اندر عزت نہیں عزت رب دے قرآن اندر ہے یا نبی دے فرمان اندر ہے وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ عزت اللہ واسطے ان دے رسول صلی اللہ علیہ وسلم واسطے اے پویند ویکھے نے عمر دے کپڑیاں نو لگے ہوئے ٹانکے ویکھ کے اے پادری نے ہاتھ جوڑے نے تے عمر نو چابیاں دے دیتیاں نے اللہ نے عمر دے ہتھوں بیت المقدس نو فتح فرما دیتا ہے 22 لاکھ مربع میل دا حکمرانے ہیں جی شیطان بھی ڈر دے تے جتھے دل کر دے لمے پہ جاندے خطرہ ہی کوئی نہیں ٹینشن ہی کوئی نہیں اپنے سر تھلے اٹ رکھ کے مٹی تے لمے پہ جاندے اللہ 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 ایک کون عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک آن والا آیا سفیر حضرت عمر مسجد نبوی اندر لیٹے ہوئے اے سفیر بول کے کہندے میں عمر نالو چنگا بندہ کوئی نہیں ویکھیا حضرت عمر نے سن لیا اٹھے کوڑا پکڑ لیا فرمایا تو ابو بکر نو ویکھے فرمایا جی نہیں میں ابو بکر نو نہیں ویکھیا فرمایا تو اگر ابو بکر نو ویکھ کے مینوں سب نالوں آلہ کہندا میں تینوں کوڑے مار مار کے مودیاں کر دینا سی ابو بکر میرے نال آلہ ہے لو کانا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے کار رشتے دا پیغام پہ جیا علی کلثوم دا نکاح کر دیو عمر تیری عمر بڑی ہے بزرگ ہو گئے ہیں فرمایا جسمانی خواہش کوئی نہیں بس ایک خواہش ہے کہ کل قیامت والے دن جدو عمر نو آواز پوے تے اہل بیت دے رشتے داران دے اندروں پوے علی نے اپنی بیٹی دا نکاح کیتا عمر نال جیڑی فاطمہ دے بدن اندروں کلثوم نام ہے اور کون عمر ہے ابو بکر تے عمر علی دا رشتہ لے کے آئے نے اللہ دے نبی علیہ السلام کو علی دا نکاح فاطمہ نال کرنے اللہ دے نبی فرمان دے نے میں فاطمہ نو پوچھ لواں حضرت ابو بکر کہندے نے سونیاں پوچھ لو لیکن فاطمہ نو دسنا ضرور کہ ابو بکر عمر آئے نے فاطمہ خالی نہیں موڑے گی ہاں ہو گئی علی جانج لے کے آ گئے اللہ دے نبی نے دودھ دا گلاس پکڑے اور ساڑیاں بیبیاں دودھ پیاندیاں نے غیرتاں مر گئیاں شرم و حیا ختم ہو گئی غیر محرمانو دودھ پلا رہی ہیں میرے نبی نے دودھ پیش کرنا ہے علی نو اجے دودھ دیتا نہیں فرمایا ابو بکر عمر کتھے ہی فرمایا اللہ دے نبی مدینے چی ہونگے میں کاڑا کاڑا آ گیا فرمایا انہاں دوانو لے کے آئیں گا تے میں محمد نے فاطمہ دا نکاح کرنا ہے اللہ اللہ علی نو واپس موڑ دیتا ابو بکر و عمر آئے نے تے میرے نبی نے علی نال نکاح کیتا ہے رضی اللہ تعالی اور یوچی پڑھو رضی اللہ تعالی پتہ ہے میرے نبی دے یار کون نے جنہ دے بارے اللہ دا قرآن کہہ رہے ہیں قرآن رب کائنات دا قرآن اللہ کریم نے قرآن کریم اندر اعلان فرمایا میرے نبی دے یاراں دے بارے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَاعْلَمُوا
ان فیکم رسول اللہ لو یطیعکم فی کثیر من الامر لعنتم ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ اللہ نے قرآن نازل فرمایا، حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینے تے محمد الرسول اللہ والذین معه وشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ کتے رب کائنات نے فرمایا اِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ اِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ اِذْ هُمَا فِي الْغَارِ اِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ إِنَّ اللَّهَ مَعَنَا فَأَنزَلَ اللَّهُ سَكِينَتَهُ عَلَيْهِ وَأَيَّدَهُ بِجُنُودٍ لَّمْ تَرَوْهَا وَجَعَلَ كَلِمَةَ الَّذِينَ كَفَرُوا السُّفْلَىٰ وَكَلِمَةُ اللَّهِ۔ اللہ دا نام اونچا ہے، اللہ دا نام اونچا۔ میرے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد نبوی اندر بیٹھے ہوئے ہیں۔ اللہ دے نبی نے فرمایا صحابہ او پیا جاندہ جے جندے جان تو بعد فتنیاں دا دروازہ کھل جائے گا۔ ابن ملجم بدبخت نے وار کیتا، حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے پیٹ مبارک دے اندر آنتریاں بار آ گئیاں تے عمر نہ اکثر دعا کر دینی اللہم ارزقنی شہادتاً فی سبیلک وجعل موتی فی بلد رسولک۔ اللہ منو نبی دے شہر اندر شہادت دی موت دیں تے نبی دی بیوی مومنہ دی ماں حضرت حفظہ پڑھو رضی اللہ تعالی۔ نبی دیاں بیویاں مومنہ دیاں جنہ دیاں ماما نے بولو مومنہ دیاں، کسے رافضی خارجی لعین دی ماں نہیں، مومنہ دیاں ماما نے حفظہ عائشہ خدیجہ اللہ میں قربان جاواں ام حبیبہ اے مومنہ دیاں ماما نے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ نبی نال پیار کرنا ہی اپنی جان تو زیادہ، کدے تو زیادہ؟ تسی جان تو زیادہ پیار کر دے ہو؟ کیڑا کیڑا جان تو زیادہ پیار کر دے؟ ہاتھ کھڑا کرو ہاں، پکی گل ہے جان تو زیادہ، یعنی کہ نبی پاک دی حرمت پیچھے تواڈی جان چلی جائے قبول ہے؟ پکی گل ہے نبی پاک نال پیار بھی پکا سچائی ہے، پکی گل ہے۔ چلو اگلی گل میں بعد اندر کرنا، پہلے تواڈے ایمان نو تازہ کراں۔ ساڈا نبی سانو جان تو اچھی بولو جنہاں نو پیار ہے جان تو کہ 2 4 5 منٹ ود ہو جان تے کوئی گل نہیں، اج خیر ہے لوگ بڑی دوروں آئے نے۔ ساڈا نبی سانو جان تو اچھی بولو جنہاں نو پیار ہے ساڈا نبی سانو جان تو، ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جان دے۔ ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جان دے۔ تعریفاں سونے نبی دیاں رج رج کرانگا توحید لئی میں
میں جیوانگا توحید لئی میں مرانگا توحید و سنت بینا ہونا نہیں گزارا تے جنوں سارا جگ جان دائے مومنہ تے اللہ نے احسان فرمایا ہے اللہ دی سو اللہ دے قرآن ویچ ہے لقد من اللہ علی المؤمنین میرے نبی جیسا ساڑھے تے احسان کرنا لگونے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین مومنہ تے اللہ نے احسان فرمایا ہے اللہ دی سو اللہ دے قرآن ویچ آیا ہے اللہ پاک دا اللہ پاک دا اللہ پاک دا احسان لوگو سارا تے جنوں سارا جگ جان دے گل دور نہ چلی جائے حضرت عمر مدینے بے اندر پیرا دے رہے نے پیرا دیں دیاں ایک مدینے دی نکر تے خیمہ ویکھے آؤ امیر المومنین خیمے دے بار چلے گئے آؤ فرمان دینے خیمے والے ہو تسی کون تو کتھوں آئے ہو میں خیمے دے اندروں ایک عورت دے چیخن دیاں باز آ رہیاں نے ایک نوجوان بار آیا ہو حضرت عمر نو مخاطب کر کے کہندے اللہ والے آؤ اسی تے اگے بڑے پریشان آؤ اتوں سانو تنگ پیا کرنے جا اپنا کام کر جا کے بد اخلاقی کر دے بد زبانی کر دے میرے عمر نال بدتمیزی کر دے حضرت عمر فرماندے نے نوجوانا میرے لے کوئی خدمت ہوئے تے دس میں تیرے کام آ سکنا میں غلام مدینے دا منو دس کوئی کام میں تے اے نوجوان بولے آؤ میری بیوی تے بچے دی پیدائش دا وقت قریب ہے بچہ پیدا ہونے والا ہے میری ماں کوئی نہیں میری بہن نال کوئی نہیں ہندی بہن نال کوئی نہیں عورت کوئی نہیں ایک عورت دی ضرورت ہے جڑی دایا ہوئے نال کوئی کھان پین دا سامان چاہی دے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے اندر تشریف لے کے آئے آ کے کلثوم نو اٹھایا اے کلثوم کون ہے علی دی بیٹی یہ فاطمہ دے بدن اندروں علی دی بیٹی یہ فاطمہ دے بدن اندروں عمر دی بیوی یہ نہیں کلثوم اٹھ نیکیاں لینا چاہنی ہے حضرت کلثوم فرماندیاں نے امیر المومنین جی میں علی دی بیٹیاں میں نبی دی نواسیاں کیوں نہ نیکیاں لوانگی اٹھ پھر روئی پکڑ لے تیل پکڑ لے حضرت عمر نے ایک دیجگی پکڑ لی نالائل پکڑ لیا لکڑیاں موڈے تے اٹھا لیا اخلاق ویکھو کردار ویکھو عمر داؤ 22 لاکھ مربع میل دا حکمران لکھاں میر دور بیٹھاؤ دشمن میرے عمر دے نام تو ڈر دے لکڑیاں موڈے تے رکھ لیا خیمے دے بار بہ گئے کلثوم نو اندر بھیڑ دیتاؤ آگ جلائی حلوہ پکانا شروع کیتاؤ کلثوم نے دائیاں دا کام کیتاؤ تھوڑے وقت تو بعد بیٹا پیدا ہویا کلثوم بول کے کہندیاں نے امیر المومنین جی مبارک ہوئے رب کائنات نے تواڈے یار نو بیٹا دیتا جدوں امیر المومنین دا نام سنے آؤ اگے عورت اچھی اچھی روندی پئیے عمر دا نام سن کے ڈر گئی سہم گئی چپ کر گئی اے نوجوان جڑا عمر نال بدتمیزیاں کر رہے ہیں حضرت عمر دے پیری ڈگ پیا امیر المومنین جی مینوں معاف کر دیو اللہ دا نام جے مینوں معاف کر دیو حضرت عمر فرماندے نے نا پریشان ہون دی لوڑ کوئی نہیں میرے کولو صبح آ جائی میں بیت المال دے اندروں تینوں راشن بھی دے دیاں گا مال بھی دے دیاں گا تیرے سفر واسطے سواری بھی دے دیاں گا اوے پٹھان والی دے رہنے والو میرے نبی دے یاراں نال پیار کرنے والو عمر دا اخلاق انج داؤ اج ساڈے اخلاق کنج دینے رستے دے اندر نظر نال ویکھ لینے آؤ اکھاں نال ویکھ لینے آ موٹر سائیکل داؤ
ایکسیڈنٹ ہویا ہے سائیکل دا ایکسیڈنٹ ہویا ہے اسی چکنا گوارا نہیں کر دے گڈیاں وجیاں کھڑیاں نے بندے مرے پئے نے اسی لاشاں نو کڈنا گوارا نہیں کر دے مقام دی چھت گر گئی ہے ہمسائے دی چھت نو اٹھانا گوارا نہیں کر دے ہمسائے دا پمپ خراب ہو گیا پانی لین آیا تے متھے تے وڈ پا لینے آؤ ہمسائے دے بچے کھیل دے گھر اندر آ گئے نے بچیاں نو تھپڑ مار کے گالیاں دے کے باہر بھیج دینے آؤ اسی کتنے بد اخلاق آؤ میرے نبی دے یار کتنے اخلاق والے اللہ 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 میں قربان جاواں اوے پٹھان والی دے رہنے والو اے تے کرام دا معاملہ ہو اے تے روڈاں دا معاملہ ہو اے تے سڑکاں تے بازاراں دا معاملہ ہو میریاں مسجداں دا معاملہ اللہ دے کرام دا معاملہ ہو کئی بزرگ اللہ دا ذکر بڑا کر دینے نمازاں بڑیاں پڑھ دینے روزے بڑے رکھ دینے لیکن اخلاق چنگا کوئی نہیں اخلاق چنگا کوئی نہیں بچے مسجد اندر کھیل رہے نے بچے نو ایسا دبکا مار دینے بچہ ساری زندگی مسجد دے اندر نہیں وڑدا ساری زندگی مسجد تو دور ہو جاندہ ہے بابا کل قیامت والے دن تیرا گریبان ہوئے گا اس بچے دا ہاتھ ہوئے گا کنے روکے بچیاں نو مسجد جو کھیجن تو امی فرماندیاں نے ایشا پڑھو رضی اللہ تعالی جن دی ماں پڑھو رضی اللہ تعالی انہا آپ فرماندیاں نے حبشی غلام مسجد اندر کرتب کر رہے نے میں نبی دے موڈے تے سیر راک کے ویخ رہی ہیں مسجد دے اندر کھیڈن تو کنے منع کیتا ہے بالا نو ایک دیہاتی مسجد دی نکر چ پیشاب کرتا پہ صحابہ روکن واسطے اگے بڑھے فرمایا ٹھہر جاؤ اگر ہون روکو گے تینوں تکلیف ہوئے گی نو پیشاب کر لین دے اسی کی کرنے ہیں بندہ کوئی واش روم اندر بڑے ہے مگروں دروازہ کھٹکھٹانے جلدی کر سوں گئے اے ساڈا اخلاق ہے اے ساڈا کردار ہے نمازاں روزے حج زکاتاں کس کام آنیاں نے اللہ دے نبی نمازاں بڑیاں پڑھ دیئے روزے رکھ دیئے ذکر کر دیئے پر ملے والے تانگ نے فرمایا جہنم سے جائے گی آقا نمازاں فرض پڑھ دیئے ذکر بھی پورا جیا کر دیئے ملے والے بڑا خوش نے فرمایا جنت سے جائے گی کردار اللہ کر لو اپنی گفتار اللہ کر لو رہ گیا صحابہ دا معاملہ جن دے دل اندر ابو بکر و عمر دا پیار کوئی نہیں اللہ دی قسم ہے اللہ نے اس بندے نو جنت نہیں دینی صحابہ دا پیار صحابہ دی عزت صحابہ دا احترام صحابہ نال محبت امام دا حصہ ہے اللہ جو بیان کیتے سن سنا کے عمل دی توفیق عطا فرما وآخر دعوانا الحمدللہ رب